ایہدے وچ دادر مرچ، کالی مرچ، کالا لون، سفید لون تے توما، ایہہ جیہڑا دتا جاندا وے، ایہہ جانوراں نوں گلڑ واسطے دتا جاندا اے۔ تے اک اک چمچ جیہڑا نا، ایہہ جانوراں نوں دے دتا جاندا اے۔ ایہدے نال جانور بالکل جیہڑے نا تندرست رہندے۔ کبوتراں نوں پان گیا جی پانی۔ پھڑ۔ ایدھر لیا۔ او۔ ٹائیگر نوں ساڈے نال بڑا پیار ہو گیا۔ السلام علیکم۔ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ میں اور عبدالہادی جی اپنے ڈیرے دی طرف جان ڈئے آں تے پچھے عبدالہادی آن ڈیا۔ عبدالہادی نوں لگن ڈئی اے ٹھنڈ سویرے سویرے، کیونکہ نماز پڑھ کے تے جدوں صبح صبح ڈیرے دی طرف آنا پیندا اے نا، تے بچیاں واسطے ٹھنڈ دے وچ اٹھنا بڑا اوکھا ہوندا اے۔ تے میں کہیا چل یار، سویرے سویرے جا کے جیہڑے کم نیں نا، اوہ اپنے کر آئیے۔ تے عبدالہادی کہندا چلو جی چلنے آں، کیونکہ صبح دی سیر وی جیہڑی اوہ صحت واسطے بڑی اچھی ہوندی اے۔ تے ایس واسطے اوہنے حامی بھری کہ نکل چلنے آں۔ تے اس توں علاوہ تہانوں پتہ اے کہ اپنی روزانہ دی جیہڑی روٹین اے، اوہ تہاڈے نال کرنی ہوندی اے شیئر، کہ دوست احباب جیہڑے نیں جناب، اوہناں نوں دسیے ساڈی دن بھر دی مصروفیت جیہڑی نا اوہ کی چل رہی ہوندی اے۔ تے عبدالہادی صاحب، آ گئے آں اسی اپنے مقام دے اوپر۔ آ تو گئے ہیں۔ ہاں، اوہ ڈاگی اوہ نظر آیا؟ ہاں پاپا، یہاں تو اب تین تین ڈاگی ہو جان چاچا کے پاس تو۔ کوئی گل نہیں، فیر کی، ڈاگیاں نے سانوں کی کہنا۔ تے صبح دا بڑا خوبصورت جی سہانا موسم اے۔ ڈیرے دے بالکل اسی قریب پہنچ چکے آں۔ اسی جی اپنے جانوراں نوں صبح صبح ایہہ تھوڑا تھوڑا نسخہ دین ڈئے آں۔ ایہدے وچ دادر مرچ، کالی مرچ، کالا لون، سفید لون تے توما، ایہہ جیہڑا دتا جاندا وے، ایہہ جانوراں نوں گلڑ واسطے دتا جاندا اے کہ جانوراں دے جیہڑے گلڑ بن جاندے نیں نا، اوہدے واسطے بڑی زبردست چیز اے تے ایہدے نال جانوراں دا گلڑ جیہڑا اے اوہ ختم ہو جاندا اے۔ چل وی شہزادیا گھر۔ کھول، کھول، کھول۔ تے اک اک چمچ جیہڑا نا، ایہہ جانوراں نوں دے دتا جاندا اے۔ ایہدے نال جانور بالکل جیہڑے نا تندرست رہندے نیں۔ گلے دے امراض، باہروں جیہڑا جانور کوئی گندا مندا کھا لیندے نیں، اوہدے نال گلے دے مسئلے بن جاندے نیں، اوہ جانوراں نوں نہیں بندے۔ چل وے چل۔ بڑے اوکھے طریقے دے نال جانور کھاندے نیں، اینے آسانی دے نال نہیں ایہہ کھاندے۔ ایہناں نوں تھوڑا سارا جیہڑا وے، ایہہ پھڑنا پیندا مضبوطی دے نال۔ ایہہ سارے جانوراں نوں جی اسی کھوایا۔ ایدھر آ، ایدھر آ۔ او تیری۔ کبوتراں نوں پان گیا جی پانی۔ چلو۔ اللہ وچ۔ اوپر چڑھ گیا، میں اس سے نیچے اتار رہا ہوں۔ ہاں، اوپر بیٹھ رہے نیں نا۔ یہ تو ہو ہی گئے۔ پھڑ لے۔ ایدھر لیا۔ اوئے، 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 اوئے۔ گھٹ کے پھڑی دا۔ دیکھو، اے، کتنا پیارا کبوتر پکڑا ہے نا۔ ہاں، کی کرنا ایہدا جی؟ اس کا کچھ نہیں کرنا، اب اسے چھوڑ دیتے ہیں۔ اس کی چونچ چیک کرو۔ کتنی پیاری ہے، کتنا پیارا کبوتر ہے نا۔ ہاں۔ اڑاؤں؟ ہاں، اڑاؤ، اڑاؤ۔ آؤ جی، اڈ گیا کبوتر، اڈ گیا، اڈ گیا۔ او بیٹھ گیا پنجرے دے اوپر جا کے۔ عبدالہادی، اسے پکڑو، اسے پکڑو، یہ جس کے پاؤں میں پائل ہے، وہ والا۔ اچھا، یہ والا نہیں اڑ پاتا۔ پکڑ لو، پکڑ لو۔ عبدالہادی پھڑن ڈیا جی کبوتر، تے کبوتر اڈدا جان ڈیا، نہیں پھڑیا جا۔ او اندر کھڈے دے اندر وڑ گیا۔ جلدی جلدی، یہ والا پکڑ لو، یہ والا، یہ والا۔ یہ والے اڑتے کیوں ہیں؟ انہیں اپنی جان نہیں پیاری؟ لو جی، او پھڑ لیا جی ہادی نے کبوتر۔ دیکھو کتنا پیارا یہ بھی ہے نا۔ ہاں، اڑا دو اوپر، اوپر، اوپر اڑا دو، اوپر۔ ٹائیگر نوں ساڈے نال بڑا پیار ہو گیا۔ ہن جیہڑا نا ٹائیگر، ایہہ ساڈے نال صحیح مل گیا وے۔ ٹائیگر، آ جا، اوپر، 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 سدھا، وے، وے۔ ایہہ لاڈ کرن ڈیا اگے جیہڑا نا۔ چل کھڑا ہو، کھڑا ہو، ایدھر آ۔ ایہہ ہادی نال لاڈ، ایہہ ہادی نال لاڈ شروع ہو گئے۔ چلو، بڑا پیارا، بڑا خوبصورت جیہڑا نا ٹائیگر ہے۔ تے ٹائیگر ہن لاڈ ہی کردا ہے۔ ہاں، بہت پیارا ہے۔ میری اج دی ویڈیو ہو گئی ہے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں اک لائک کر دینا، تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر دیو، تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہوے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔